مرکزی جمعیت اہل حدیث پاکستان، مرکزی جمعیت اہل حدیث گولکنڈہ، علماء کرام سارے دے سارے آج اس موضوع تے خطبہ جمعہ ارشاد فرما رہے ہیں۔ نبی پاک علیہ السلام دے گستاخ دی سزا کی، حضور علیہ السلام دی بے ادبی کرنے والا، توہین کرنے والا خدا انجام قرآن و سنت نے اس حوالے دار کی رہنمائی فرمائی۔ پہلے بھی دنیا دے مختلف ممالک دے اندر حضور علیہ السلام دی مختلف انداز نال توہین کی تھی، حالانکہ ایسے بدبخت اور بد نصیب نہیں کہ نبی پاک علیہ السلام دی توہین کرن دے نال میرے حضور دی شان دے اندر کوئی بھی فرق آ سکتا نہیں، اور توہین کرنے والیاں اللہ دنیا دی نشان عبرت بنا دیندہ ہے، آخرت دے اندر تے اللہ نے پھر انہاں دی عذاب علیم بنائی۔ ایک اعتبار دے نال غیر مسلم یہ مسلمانوں کو چیک میٹر بھی لاندے نے کہ مسلمانوں دے اندر نبی پاک کی کنی کو محبت ہے، کنا کو پیار ہے، کتنا کو دل دے اندر قدر ہے، احساس ہے۔ حالانکہ بات کسی تو ڈھکی چھپی نہیں کہ بندہ انی دیر تک مومن بنتے ہی نہیں جنی دیر تک اپنی جان، اپنے مال، اپنے والدین نال ود کے حضور نال پیار نہیں کرنا۔ حضور علیہ السلام نال ساری کائنات نال ود کے پیار کرو گے تو پھر مومن بنو۔ سب کچھ فدا نبی پاک علیہ السلام دی عظمت اور شان۔ نبی پاک علیہ السلام دے گستاخ دی شریعت نے جڑی سزا رکھی ہے، حضور علیہ السلام دا فرمان گرامی، من سب نبیا من الانبیاء فقط، من سب نبیا من الانبیاء فاقتلوہ۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا، اللہ دے نبیاں دے اندروں کسے نبی دی بھی توہین کرنے والے دی سزا اے وے کہ انہوں قتل کیتا ہے۔ فقتلو، او دے لئے کوئی درمیانی رستہ نہیں جڑا کسے پیغمبر دی بھی توہین کر لی، کسے رسول دی توہین کر لی۔ بد قسمتی دا یہ عالم ہے کہ اللہ دی زمین تے صرف نبی رحمت علیہ السلام دے منن والے ہی سارے نبیاں دی عزت، احترام اور قدر کرتے ہیں۔ نبی پاک علیہ السلام دے امتی موسیٰ علیہ السلام دی بھی عزت کرتے رہے، عیسیٰ علیہ السلام دا بھی حیا کرتے، لیکن عیسائی نبی پاک علیہ السلام دی آیتیں توہین کرتے، کدے یہودی توہین کرتے، اور ہون ہندوستان بھی شروع ہو گیا گاں دی پوجا کرنا۔ اونا تے امید بھی کی رکھنی ہے جڑے گاں دا پیشاب پیتے ہیں۔ جڑا بندہ شراب پیتا ہے انہیں چنگا تو نہیں بولنا، تو جڑا پیشاب پیتا ہے وہ بھی تو چنگا بولے گا۔ بار کہ
کسی پیغمبر دی توہین کرنے والے دی سزا شریعت نے قتل رکھی، مار دے، تے میرا نبی تے سارے نبیاں نال والا، میرا محبوب تے تمام انبیاء نال والا، سارے رسولاں نال والا، ساری کائنات نال والا، نبی پاک علیہ السلام دی ذات پاک دی توہین کرنے والے دی سزا انہوں دنیا تے رہن دا حق نہیں جڑا حضور دی عزت نہیں کرتا، جڑا حضور دا احترام نہیں کرتا، حضور علیہ السلام دی قدر نہیں کرتا۔ دنیا دے اندر جنہ جنہ نبی پاک دی توہین کیتی، حضور علیہ السلام دی شان رسالت دے اندر گستاخی کیتی، بے ادبی کیتی، اللہ دنیا تے انہاں دا انجام برا کیتا۔ رحمت للعالمین پیغمبر جڑے ہر ویلے محبت دا سبق دیندے، پیار دا درس دیندے، احترام دا درس دیندے، بڑیاں دی عزت، چھوٹیاں نال پیار دا درس دیندے، ساری شریعت محبت پیار دے نال بھری، اس دے باوجود بھی نبی پاک علیہ السلام دی توہین، حضور علیہ السلام دی بے قدری، اور انتہائی افسوسناک بات یہ ہے کہ حقوق انسانی دیاں تمام تنظیماں میں بالکل گنگا بن گئی۔ حالانکہ آج میں اس موقع تے سمجھنا کہ عمران خان نے اقوام متحدہ دے اندر عالمی فورم تے حضور دی عزت دا مقدمہ لڑیا اور باقاعدہ ایک بل پاس ہویا کہ نبی پاک دی توہین نہیں کیتی جا سکتی۔ اس کے باوجود ہندوستان نے جسارت کی تھی۔ انشاءاللہ نبی پاک دی توہین کرنے والے برباد ہوں، انشاءاللہ نبی پاک دی عزت تے اللہ پاک کمپرومائز نہیں کرے۔ عبداللہ بن ابی منافق سی، ہے بھی نمازی سی، منافق انہوں آتے نے جڑا جدی زبان تے گل ہور ہوئے تے دل وچ گل منافق کی تعریف سمجھ آنا، جدے دل وچ گل ہور ہوئے تے زبان تے گل ہور ہوئے۔ نبی پاک علیہ السلام جدو ممبر تے چڑھ دے نا، یہ ممبر دی بائی پاوا پھڑ کے نہ بہ جانا اور آدھا لوگوں میں اللہ دی قسم ہے محمد رب دا سچا نبی ہے، منافق ہے، بے ایمان سے، حضور علیہ السلام کا گستاخ سے، لَيُخْرِجَنَّ الْأَعَزُّ مِنْهَا الْأَذَلَّ، کہنے لگا جدو میں سب تو بڑا عزت دار ہاں، میں تو جدو جاواں گا نعوذ باللہ میں نبی پاک علیہ السلام دے بارے گندا لفظ بولیا، میرے رب نے فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ، یہ بکواس کرتا ہے، عزت ساری ہے ہی رب لئی، عزت ساری ہے ہی رب دے رسول لئی اور جہان دے مومنہ لئی۔ ایڈا بڑا منافق امی دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تے الزام لایا ہے۔ آج عامر لیاقت کل دا وفات پا گیا، اللہ پاک انہوں کے رحمت کرے۔ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی ایک زمانے دے اندر انہیں گستاخی کی تھی، توہین کی تھی۔ صحابہ اکرام شیخین صدیق اکبر فاروق اعظم دے حوالے دے نال بھی انہیں توہین کی تھی، لیکن میں انہوں نے کلپ سن رہا سا جی دے اندر انہیں اللہ کو معافی منگی،
یا اللہ میں تیرے محبوب تے جید صحابہ دی توہین کر بیٹھا میں معاف کر۔ اور ماں جی عائشہ صدیقہ دے حوالے دے نال بھی انہیں معافی منگی، بلکہ پھر حضرت عائشہ دی عصمت دے اندر ایک کتاب بھی لکھی۔ بہرحال چلو زندگی دے اندر انہیں توبہ کیتی ہے، اللہ ہی جاندا ہے۔ اسی وہ اس توبہ تے گل کردے ہاں تے دعا کرنے ہیں کہ اللہ پاک کو معاف فرمائے۔ حضرات گرامی قدر، اتنا بڑا منافق امی جی عائشہ صدیقہ دے نام ہے۔ اللہ قرآن پاک تک پورا رکوع نازل فرما کے ماں جی دے کردار دیا گواہیاں دے خاندان بڑا قیمت۔ صدیق اکبر دی واری بھی اللہ قرآن نازل فرمایا تے بیٹی دی واری بھی میرے اللہ نے قرآن نازل فرمایا۔ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے اللہ صدیق دے گھرانے تے رحم کرے، انہاں دے جدوں کوئی تکلیف ہوندی ہے اللہ دے بدلے دے اندر نبی پاک دی امت دے اندر آسانی پیدا فرمایا۔ جے میں یہ الزام لگیا اللہ پاک نے تیمم دا تحفہ عطا فرمایا۔ بھئی پانی نہ ہوئے تے کی کرنا ہے؟ تیمم دا طریقہ ہوتا کہ نہیں؟ کیوں جی قسم تیمم دا طریقہ ہوتا ہے؟ ایڈا اوکھا کوئی نہیں ہے جیڈا پریشان ہو گیا، بس مٹی دے نا 3 مرتبہ ہاتھ مارنا ہے، کتنی مرتبہ؟ تے انہوں پھر ہاتھ کو چاڑ کے نہ اپنے چہرے تے مار لینا، یہ کیڈا اوکھا کام ہے۔ بہرحال انہیں گستاخی کی تھی امی جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے، نبی پاک علیہ السلام دا چونکہ زوج سی منافق یہ مر گیا۔ یہ بیٹا صحابی رسول حضور اسلام کی خدمت آیا، حضور آج میرا باپ مر گیا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا پھر میرے لیے کی آرڈر؟ حضور مرن لگیا میں نے کہہ گیا کہ اپنے محبوب نو آکھا جی میری نماز جنازہ پڑھا۔ قربان محبوب تیری عظمت تو، تیرے پیار تو، تیرے اخلاق تو، تیرے کردار تو۔ ایڈا بڑا بے ایمان ہے کہ میرے حضور فرما رہے نے میرے صحابی اگر میری نماز جنازہ پڑھنا اللہ معاف کرے تو میں 70 واری تیار ہوں۔ سانو تو کوئی گاڑ کٹے تو ساری زندگی اسی وہی دل لے لئی کرنے میں کدے تو موقع ملے گا نا تینوں نظرہ پاؤں۔ نبیاں دے سلطان دی توہین کرتا ہے جو مر گیا ہے۔ حضور فرماتے ہیں اگر میری نماز جناب پڑھنا اللہ معاف کرے تو میں تیار ہوں۔ آپ جنازے دی ڈر گئے، آپ نے اپنی نبوت والا کرتا انہوں پہنا دیا، اپنا پیارا مٹھا لعابدہ انہیں دے منہ دے اندر پایا۔ سیدنا فاروق اعظم میرے محبوب نے تے بڑا بے ایمان سی، یہ جنازہ نہ حضور فرماتے ہیں عمر اگر میرے نماز جنازہ پڑھنا یہ جہنم کو بچ جائے تو میرا کی بگڑ چلے، میرا صحابی میرے کو روندہ گوارا۔ نبی پاک جی توہین کرنے والا ہے، حضور معاف کیتی بیٹھے نے تے رباں دا سونیا دی نماز جنازہ نہ پڑھیا جی تہاڈا گستاخ ہے مینوں معاف کرنا۔ گستاخ رسول خود میرے حضور انہوں معاف کر رہے ہیں، رباں دا ولا تصلی علی احد منہم مات ابدا ولا تقم علی قبرہ۔ اللہ قیامت تک اصول بناتا سونیا جڑا تہاڈا گستاخ ہے گا دی نماز جنازہ بھی نہیں پڑھنی جو دی قبر تے کھڑے ہو کے دعا بھی۔ توہین نبی پاک دی کرنے والا اللہ کو کدے معاف نہیں کرے۔ دعا کرو اللہ محبوب نے پیار کرنے والا بنا دے۔ آؤ توجہ کرنا ذرا، سرکار مدینہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ اللہ پاک فرما رہے ہیں یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی
ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. اللہ کریم نے اہل ایمان کو مخاطب فرمایا. نبی پاک دی اللہ پاک نے عزت دا بیان فرمایا. نبی پاک علیہ السلام دا اللہ پاک نے مرتبہ بیان فرمایا. اللہ کریم فرماتے نے ایمان والیو میرے نبی دی آواز تو اچھی آواز نہ کریا جے. یعنی اللہ پاک صحابہ نو مخاطب کر دے پہنے جڑے نبی پاک علیہ السلام دے وفادار حبدار جانسار نبی پاک علیہ السلام دی جماعت صحابہ کرام جنہ تے اللہ بھی راضی ہے اللہ دا رسول بھی راضی ہے. وہ جماعت جنہوں رب کہہ رہے ہیں میری جماعت ہے. وہ صحابہ کرام جنہ دا نام لے کے میرے نبی پاک نے جنتی کہہ دیتا. اللہ پاک نے صحابہ دے بارے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. اللہ کریم فرماتے میں صحابہ راضی صحابہ میرے تے راضی. اتنی عظیم جماعت صحابہ کرام نے لیکن اللہ پاک میرے پیغمبر دی عزت دسن لگائے مقام دسن لگائے. فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض. اللہ کریم فرماتے نے ایمان والے ہو میرے نبی دی آواز تو اچھی آواز نہ کریا جے کہ میرے نبی دی توہین نہ کر بیا جے. جڑا میرے پیغمبر دی توہین کرے گا میرے پیغمبر تو اگے ودے گا. انتا بتا اعمالکم وانتم لا تشعرون. کریم فرماتے میں زندگی دے سارے اعمال ضائع کر دیاں گا. توجہ کرنا ذرا نبی پاک علیہ السلام دی عزت میرے رب نو کتنی عزیز ہے. جدو صحابہ رب فرما رہے مینوں پیغمبر دی توہین گوارا نہیں. اج دنیا دے اندر رہن والے عام آدمی دی کی حیثیت اور کی اہمیت. توجہ کرنا ذرا جنہاں نبی پاک علیہ السلام دی توہین کیتی میرے رب نے دنیا تے انجام کیتا. میرے پیغمبر کوہ سوار تے کھڑے تے میرے پیغمبر اعلان فرما رہے نے. آپ فرما رہے نے ایک اللہ کی عبادت کرو ایک اللہ نو منو ایک اللہ تے توکل تے یقین کرو. اللہ تو علاوہ سجدہ نہ کرو. اللہ تو علاوہ کسی تے توکل یقین نہ کرو. نبی پاک علیہ السلام دا سکا چچا جان کو کون ہے. نبی پاک دے والد دا سکا بھرا ابو لہب. نبی پاک علیہ السلام دی جدو ایک گل کیتی تے نے سنی تے کہن لگا تب اللہ کا یا محمد نعوذ باللہ من ذالک. نبی پاک نو کہن لگا جنہ ہتھاں نال تو عید دی گل کردا پیا ایک رب دی گل کردا پیا اے تیرے ہاتھ نعوذ باللہ ٹوٹ جان جنہاں دے نال تو سانو ایک اللہ دی طرف بلاندا پیا اے ساڈے بتاں دی توہین کردا پیا اے. اللہ پاک نو میرے پیغمبر دی توہین گوارا نہیں. اللہ کریم فرما رہے نے تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد. اللہ پاک فرماتے نے تو دیکھ ہاتھ نہ اشارہ کیتا ہے میرا رب فرماتا تیرے دونوں ہاتھ ٹوٹ جان تیرا مال بھی برباد ہو جائے تیری آگ بھی برباد ہو جائے تیری بیوی بھی برباد ہو جائے. تو نبی پاک دی توہین کی دیئے تینوں حیا نہیں آیا شرم نہیں آیا. میرے کائنات دے آلہ تے عرفہ پیغمبر دی عزت دی گل آئی ہے. اللہ نو نبی پاک دی توہین وارا کھا سکتی تیرے دونوں ہاتھ ٹوٹ جان برباد ہو جائے تو
میرے نبی پاک دے بارے گل کرنا ہے، ختم الرسل دے بارے گل کرنا ہے، آمنہ تے لال دے بارے گل کرنا ہے، جہانہ تے امام دے بارے گل کی دیو، تیرے دونوں ہاتھ برباد ہون، تیرا مال برباد ہوئے، تیری اولاد برباد ہوئے، تیری بیوی برباد. انہیں ایک گل کی دی ہے، ایک میرے رب نے کئی گلنا کی، زبان بند کر، میرے محبوب کی عزت دے بارے گل کرنے، میرے حضور دی توہین کی تھی. اور اپنے بیٹے کو نا سپیشل کہنا سی کہ نبی پاک دے سامنے جا کے نبی پاک ہوئی، بلکہ حضور دیاں دو بیٹی، یہ نبوت تو قبل، یہ دے دو بیٹیاں دے اندر نکاح اس کہنے لگا نبی پاک دے سامنے جا کے نا میں کہو کیسی تیری بیٹیاں میں طلاق دی. ایک انکاری ہو گیا، انہیں کہا میں سامنے جا کے گل کر، میری ہمت نہیں پہنچی. ایک تیار ہو رب دی توہین کی تھی، نبی پاک دی توہین کی تھی، حضور علیہ السلام دیاں بیٹیاں دی حضور نو تکلیف ہوئی. سرکار مدینہ جناب محمد الرسول اللہ ٹلے ٹلے بیٹھو ترہ گاجی باج کے درود پاک سرکار مدینہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جدو نے آکے توہین کی تھی نبی پاک علیہ السلام نے دے دی بد دعا فرما دیتے. نبی پاک علیہ السلام نے جدو نبوت والے ہتھاں اٹھایا رب نال کال ملائی، آپ فرماتے نے اللہم صلت علیہ قلب من القلاب. نبی پاک علیہ السلام فرماتے نے اللہ انہیں میں نو تکلیف دیتی ہے، میں نو پریشان کیتا ہے، اللہ میں تیرا نبی دعا کرنا وا، اللہ جنگل دے درندیاں دے اندروں دے ایک درندہ مسلط کر دے، اللہ جنگل دے چیتیاں دے اندروں چیتا مسلط کر دے، اللہ جنگل دے شیران دے اندروں ایک شیر مسلط کر دے. نبی پاک علیہ السلام نے جدو بد دعا دیتی تے واپس جا کے اپنے باپ نو کہندا ہے نبی پاک نو میں تے وہی گل کیتی جڑی ابا جی تساں دسی سی، پر نبی پاک علیہ السلام نے ایک بد دعا کر دیتی ہے. کہندا ہے پترا ہن خیال رکھی جڑی نبی پاک بد دعا کیتی ہے وہ کدے رد نہیں جانی، پوری ہونی ہے. میرے اللہ پاک دی قدرت دے کرشمے دیکھنا، یہ شام دے سفر دے جا رہے ہیں، ایک راہب دے قریب جا کے جنگل دے اندر ڈیرا لا لیا. ابو لہب کہنے لگا قافلے والیو میں نے اپنے بیٹے دے حوالے دنال خدشہ ہے، انہا سامان جمع کیتا، ایک ٹیلا بنایا، ٹیلے تے ابو لہب دے بیٹے نو سڑایا، سیڈاں تے سامان لایا، سیڈاں تے اونٹاں دا باڑ کیتا، آخر تے بندیاں دی باڑ کیتی، تین باڑاں کر دیتیاں. اللہ پاک نے شیر نو آرڈر فرمایا رات دی تاریکی دے اندر، اللہ پاک فرماتے نے شیر آؤ اس جنگل دے اندر ایک میرے نبی دا گستاخ آیا ہے، میرے پیغمبر دا بے ادب آیا ہے، جا کے میرے پیغمبر دی توہین دا بدلہ لے. یہ شیر آ گیا رات دے وقت جڑے بندیاں دی باڑ بنی نہ دے چہرے سنگدا پہ مینوں انج لگدا ہے اللہ ذوالجلال دی قسم ہے او کیڑا منہ ہے جے اندروں نبی پاک دی توہین دی مہک آندی پئی ہے، بدبو سمیل جاری ہوندی ہے، اس چہرے نو سنگنا چاہندا ہے. انہیں بندیاں دی باڑ کراس کیتی، اونٹاں دی باڑ یہ اتے چڑھیا تے جا کے چھڑاک مار کے نا سامان دے ٹیلے دے گیا، اوتھے ویکھیا تے بے ایمان پیا ہے. کون؟ حضور دا گستاخ پیا ہے. چیر پھاڑ کر دیتا، بوٹی بوٹی کر دیتی، نست و نابود کر دیتا. اور زمانے حال نہ کہتا ہے جڑا حضور دی گستاخی کرے وہ دا انجام ہی ہوتا ہے.
ایک جانور اللہ دے لشکر نے، پرندے اللہ دے لشکر نے، شہد دیاں مکھیاں اللہ دے لشکر نے، اے مچھر اللہ دا لشکر ہے۔ اگر نہیں سمجھ آتی نمرود کو پوچھو بھی لشکر ہے آگے۔ وَجُنُودًا لَّمْ تَرَوْهَا، اللہ کریم فرماتے ہیں میرے لشکر دے تسی ویکھے ہی نہیں۔ اب پانی اللہ دا لشکر ہے، کدے ویکھیا سیلاب جدوں ہوندا ہے کوئی چیز رکاوٹ بن دی بول دے نہیں، جے کدے تیز ہوا طوفان چل جائے کوئی دنیا دی طاقت روک سکتی؟ یہ ساری چیزاں میرے اللہ دے لشکر۔ ویکھو ادھر چودستان تھل دے علاقے دے اندر بارش نہیں پئی، گرمی نے بحال کر دیتا ہے، جانور پیاس سے مر رہے ہیں۔ اللہ گرمی اللہ دا لشکر، اس ساری کائنات اللہ ایک سیکنڈ دے زلزلے دے اندر برباد کر دیا۔ اسی پتہ نہیں کی کچھ لا کے بیٹھے ہیں بھی شاید اسی دنیا تو جانے ہی نہیں، شاید اتھی رہنا، جنازے بھی پڑھی جانے ہیں، پھر بھی رب دیا نافرمانیاں، رسول پاک دیا نافرمانیاں۔ کافر نو توہین دی جرت ادو ہوندی جدو سمجھدا ہے کہ نبی پاک علیہ السلام دی امتی انہاں نال مخلص نہیں، لیکن سن لو کمیاں دے سارے انساناں دے اندر نے حضور دی عزت واسطے ساری جان جان دین دی تیار تیار ہونا انشاءاللہ، پکی گل ہے انشاءاللہ۔ ایک گل میں اگر تہاڈے نال کراں کنا کو تیار ہو، وہ جان دین دی تیار ہو؟ آپ نا ہندوستان نہیں ہوں جا سکتے لیکن آپ ایتھے تے آواز بلند کر سکتے ہیں، کی خیال ہے؟ آج انشاءاللہ نبی پاک علیہ السلام محمد پاک دے غلام سرکار مدینہ جناب محمد الرسول اللہ ذرا جوان کی درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم نال پیار کرنا توجہ کرنا ذرا۔ عبداللہ بن عتیق کہتے ہیں جدو میں آخری سیڑھی تو تھلے لین لگا تے میں گر گیا، میری پنڈلی ٹوٹ گئی۔ جدو پنڈلی ٹوٹی جانتے ہو جدو لت ٹوٹ جائے کنی تکلیف ہوندی ہے، کہنے لگے میں اپنا صافہ اتار کے اپنی پنڈلی دے نال بنیا بن کے تے میں اٹھتے ہی جناب بیٹھ گیا، ماں آجے بھی پتہ لگے کہ مر گیا یا نہیں۔ ادھر تھوڑا جا روڑ گوڑ ہو گیا، اندھیرا چھٹن لگ پیا ہے، قلعے دے یہودیاں نے جدو آواز لائی نوکراں چاکراں نے، کہنے لگے ابو رافع مر گیا، ابو رافع قتل ہو گیا، کسے قتل کر دیتا ہے۔ کہنے لگے جدو میرے کنا دے اندر آواز آ گئی کہ واقعہ نبی پاک دا گستاخ بے ایمان مر گیا ہے، واسطے جہنم ہو گیا ہے۔ کہنے لگے میں ٹوٹی لت دے نال نکلیا، میں دوڑنا شروع کیتا، میں نبی پاک دی خدمت دے اندر صحیح سلامت آ گیا۔ نبی پاک دی خدمت اندر آ کے عرض کیتی محبوبہ اے کائنات دے امام نبیاں دے سلطان نبیاں، اللہ تہاڈے دشمن نو مار دیتا ہے، کعب بن اشرف یہودی مر گیا ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والو ادھر ابو رافع بے ایمان بھی مر گیا ہے۔ نبی پاک فرماتے ہیں میرے صحابی عبداللہ تینوں مبارک ہوئے، میرے دشمن نو اللہ تیرے ہاتھوں جہنم واصل کرا دیتا ہے۔ نبی پاک نو عرض کرتے ہیں محبوبہ اور تے باقی خیریت ہے، میری لت ٹوٹ گئی ہے، پنڈلی ٹوٹ گئی ہے۔ میرے کریم آقا فرماتے ہیں عبداللہ بن عتیق ذرا میرے قریب آ، نبی پاک علیہ السلام دے قریب ہو گئے، میرے پیغمبر نے اپنا لعاب دان لایا، ہاتھوں کو مبارک لایا، اج نبوت والا ہاتھ پنڈلی تے لایا۔ حضرت عبداللہ کہندے نے اللہ میری پنڈلی نو فوراً سلامت فرما دیتا، اینجی جویں ٹوٹی کوئی نہیں، اللہ شفا عطا فرما دیتے۔ نبی پاک علیہ السلام دے لب دے اندر بھی برکت دے، میرے پیغمبر دا ہاتھ میں رحمت والا برکت والا۔ نبی پاک
सलाम दा दुआपे दान भी आला अल्लाह ज़ुलजलाल दी कसम है कौड़े खूहां दे अंदर पै जाए ते कौड़े खूह मिठे ते जे जाबर दी हांडी दे अंदर पै जाए 1400 बंदा खा जाए न रोटियां मुकण न बोटियां मुकण आओ आका नाल इंदा प्यार करिए जिंद जान सोने ते निसार करिए नाल इंदा प्यार करिए जिंद जान सोने ते निसार करिए रब्बा जदों तक जिंद दियां सावां ने तेरे अगे मौला एहो ही दुआवां ने मक्के ते मदीने दा दीदार करिए अल्लाह तुहाडी मोहब्बत और प्यार कबूल फरमाए। वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल